سونا یا اللہ جڑا اچھی آواز نال پڑے اج رات میں اکھ لگ جاوے کملی والے آقا خواب جو تشریف لے کے آ جان صبح اٹھ کے لوگاں نوں آکھے راتی آ گیا سونا حضور دی پھپھا جان فرماندیاں آنے جدو کملی والے آقا دی ولادت آ گئی میں بھی ٹری ٹری آ گئی میں دیکھیا کمرے بچ روشنی بڑی آئی میں دیوے وال ویکھیا ہے دیوا تے بجیا دے باندے جدو میں کملی والے آقا وال ویکھیا پھر مینوں بھی کہنا پہ گیا آ گیا نے فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا تحقیق میرے بندوں ایک دلیل آ گئی عرض کی یا اللہ دعویٰ پہلے ہوتا ہے دلیل بعد چھوڑی ہے میرے مجمع دے وچوں کوئی نوجوان کوئی بچہ کھڑا ہو کے آکے حضرت صاحب میں حافظ قرآن اے او دا دعویٰ ہے اگر وہ زبانی قرآن سنا دے تھے اے او دی دلیل ہے پتہ چلے گا دعویٰ پہلے دلیل بعد ہے عرض کی تھی یا اللہ تُسا فرمایا میرے والو دلیل آگئی کیا اے دا کوئی دعویٰ بھی موجود ہے اللہ نے فرمایا ہاں اے دا دعویٰ بھی موجود ہے میں پڑھا قرآن جے ہن بولو سبحان اللہ میرے بعد سڑی قرآن بعد سے دو میں ہاتھ چوکے سینے دا زور لا کے بولو سبحان اللہ سجے کھبے بکھو جڑا ہاتھ نہیں چوکدا نال دا سہارا کراوے تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ میں منشدہ آمین بول دینے میں دعا کرنا یا اللہ جڑا قرآن واسے ان جدوں میں ہاتھ چوکے سینے دا زور لا کے سبحان اللہ بولے امی تے ابو دنال عمرہ کرنا چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھی وعدنا بولے یا اللہ آج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھا بولے انہوں جاگ دیاں اکھنا حضور دی زیارت نصیب فرما دے ہون مہربانی اے میں دو کو رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا تحقیق میرے والوں ایک دلیل آ گئی عرض کی تھی یا اللہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چی ہوندی ہے عرض کی تھی یا اللہ کیا توڑا دعویٰ موجود ہے فرمایا میرا دعویٰ بھی موجود ہے عرض کی تھی یا اللہ او کی دعویٰ ہے اللہ نے فرمایا لیسا کا مثلی شیء اللہ نے فرمایا میرے ورگا دوسرا کوئی نہیں عرض کی تھی یا اللہ جو تیرے ورگا دوسرا کوئی نہیں اساں تینوں ویکھیا کوئی نہیں کد سامنے آ تینوں ویکھ دسیے تیرے ورگا کوئی نہیں اللہ نے فرمایا لا تدرکہ الابصار فرمایا دنیا دی آنکھ نہیں میں ویکھ سکدی عرض کی تھی یا اللہ تیرے ورگا بھی کوئی نہیں اساں تینوں ویکھیا بھی کوئی نہیں سامنے تسی نہیں آ سکدی دنیا دی آنکھ نہیں ویکھ سکدی یا اللہ کی میں پتہ چلے گا تیرے ورگا کوئی نہیں فرمایا دنیا والیوں کاری انجلنے آن ایک انج دی سونی صورت بنا کے بیج دینا آن دیکھی اس سونے نو جایا جے منی میں نو جایا اللہ نے فرمایا دیکھی اس سونے نو جایا جے منی میں نو جایا جے اللہ فرمایا کملی والے آئی میں نو تے کوئی نہیں ویخ سکدا کری جلنے آئی ہاتھ تینو دے دینا آئی ویچا پکڑ اپنی رکھ دینا آئی سونے آئی کان تینو دے دینا آئی ویچا سدنا اپنا رکھ دینا آئی اکھاں تینو دے دینا آئی سونے ویخنا اپنا رکھ دینا آئی زبان تینو دے دینا آئی ویچا بولی اپنی رکھ دینا آئی قدم تینو دے دینا آئی ویچ ٹھور اپنی رکھ دینا آئی کملی والیا مکھ دی مکا دے آئی سورت تینو
دے دینا وچ جلوہ اپنا رکھ دینا اللہ فرمایا سونیا انہوں دیکھتے کوئی نہیں سکتا کر انج لینے ہیں صورت تینوں دے دینا وچ جلوہ اپنا رکھ دینا کنج شکر سون بھائیت ایک بہت خوبصورت سون ماشاءاللہ میں ساڑھے کچھ بندہ بڑا مشہور سون میں پیچھے پڑھ کے آیا ہوں کہ میرے ناجڑے احباب نے بس کہ ڈیڑی لمبیاں کلنا کر دینے خود بھی آپ سمجھدار ہو ماشاءاللہ کیا بڑا خوبصورت سون چلا رہے ہیں اللہ تعالیٰ بھائی دے کاروبار سے مزید برکتاں پائے میرا وقت ادھے تو بوتا گزر گیا ہے تو عاشق نے دیکھیا نا کملی والے آقا نے عرض کی تھی یا اللہ تو ساں فرمایا صورت تینوں دے دینا بچ جلوہ اپنا رکھ دینا میرے نبی دی حدیث پاک فرمایا مر رعانی فقط رعی الحق میرے نبی نے فرمایا جن نے منو ویکھیا سمجھو نے حق نہیں ویکھے آئے سمجھو نے حق نہیں ویکھے آئے سارے نبیوں دی شان آپ ہویا اپنی لیکن میرے کملی والی دی کیا بات ہے لو میں شعر پڑھا گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری اتحاد جو کہ آخنا کیا بات ہے کملی والیا تیری پہلے گانو سنو تے پھر میں دوبارہ شیر وال 1,24,000 کم پیش نبی تے رسول آئے کس نو اللہ نے اینی آکھیا فلانے نبی تیرے بچ میں اپنی صورت رکھ دینا اپنا جلوہ رکھ دینا نا سارے نبیوں تو بلند مقام تیرے تے میرے کملی والے آقا دا جنہوں پاکت یقین تے منی بیٹھنا میرے کملی والے دی کیا بات ہے انجھے ہاتھ چوکے جے ہو سکتا ہے تنہوں گوڑیاں پار بے کے اچھل چلارہ مار کے آخنا کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری ادھرا کیمرہ گما کے انہوں دے ہاتھ کیچ کر کے دنیا والے نو دوسو حضور دے عاشق حضور نو آخ دینے کملی والے تیری ہتھاں دے جڑنے بنا کے آخنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری ایمیں تے آدم علیہ السلام دی بھی بڑی شان ہے ایمیں تے نوح علیہ السلام دی بھی بڑی شان ہے ابراہیم علیہ السلام دی بھی بڑی شان ہے اسماعیل علیہ السلام دی بھی بڑی شان ہے اسحاق علیہ السلام دی بھی بڑی شان ہے یعقوب علیہ السلام دی بھی بڑی شان ہے حسن دی نگری دے تاجدار حضرت یوسف علیہ السلام دی بھی بڑی شان ہے حضرت موسیٰ عیسیٰ دی بھی بڑی شان ہے لیکن سارے نبی بھی ایہی کہندے رہی آسان کر کے ترجمہ کران سرور انبیاء تیری ہجے سارے نے ہاتھ چوکے نہیں پڑھے مثال دینا دنیا دی مثال دے کے سمجھانا جنہ ہاتھ چوکے پڑھے ہیں نا انہاں واسطے خوشی دی گل جنہ نہیں پڑھے انہاں واسطے میری فکر دعوت فکر اسی کام تو تھکے آئی نا بنن لگی ہے بڑی کمال دے کڑاکی دی بھوک تے بھوک تو بغیر ہن روٹی تو بغیر گزارا نہیں آ کے اپنے گھر دے اندر ماں بہن بیٹی نو عورت نو آکھے مینوں بھوک لگی روٹی لے کے آ کام تو تھکے آیا تے چیسی صاحب عورت کھانا لے کے آوے بھوک بڑی کمال دی لگی ہوے ساتھ جی پہلا لقمہ لگائے بندہ تے سادن بھی کمال دا بنیا ہوے بندہ پہلا لقمہ لگا کے آکھے بھوک بھی شدت دی تے سادن بھی کمال دا تے بندہ پہلا لقمہ لگا کے آکھدا اج تے کمال دا سادن بنیا ہے تے کول کھلو کے نا عورت خوش ہوندی ہے پوچھیا جاوے تعریف کھانے دی تے خوش تو پئی ہونی ہے تے عورت بول کے آکھدی ہے تعریف پاویں کھانے دی ہے بنا کے تے میں لے کے آئی ہاں اج تسی چشتی صاحب دی دعوت تے محفل دے وچ بیٹھ کے آکھو گے کملی والے کا تیری کیا بات ہے سرور انبیاء تیری کیا بات ہے عرشاں تے رب راضی ہوے گا سارے عرض کراں گا یا اللہ تعریف کملی والے دی راضی تو پیا ہونا ہے اتوں قدرت دی آواز آئے کہ تعریف پاویں کملی والے دی ہے بنا کے تے میں بھیجے آئے نا ہن جڑا چاہندا نا رب راضی ہو جائے ہاتھ چوک کے آکھنا ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے
रहमत दो जहां एक तेरी ज़ात है हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी मिलाद वाले कड़े चलिए जे बोलो सुभान अल्लाह या अल्लाह जड़ा हुजूर दे मिलाद उच्चा बोले सुभान अल्लाह मक्कातुल मुकर्रमा दे विच मेरे नबी दी वलादत होई ओ उमरा करन वास्ते काबे चला जाए अम्मा आमना फरमांदियां कमली वाले आका मेरे शिक में अथर दे अंदर तशरीफ लेके आए ओ भी वक्त आ गया हुजूर दी वलादत दा वक्त करीब मैं वादे दे मुताबिक आखिरी गल करनी है ते एक शेर पढ़ के तकरीर खत्म करने लगा हज़रात गिरामी अम्मा आमना फरमांदियां मैं बड़ी परेशान या अल्लाह वलादत दा वक्त करीब है ते औरत दे कोल औरत दा होना जरूरी है मेरे कोल ते औरत भी कोई नहीं मैं तेरे महबूब दी मां बनने वाली हां अम्मा आमना फरमांदियां वेखनियां अचानक चार औरतां आंदियां ने मैं चार औरतां नु बोल के आखनियां आउण वाली दसो तुहाडा नाम की है दसो किथों आईयां जे दसो केड़े काम वास्ते आईयां एक बोल के आखदी आमिना मेरा नाम हवा है मैं आदम अलैहिस्सलाम दी बीवी हां दूसरी बोल के आखदी है मेरा नाम हाजिरा है मैं इब्राहिम अलैहिस्सलाम दी बीवी हां तीसरी बोल के आखदी है मेरा नाम आसिया है जन्नत विच नबी दी मां नबी दी बीवी बनाऊंगी चौथी बोल के आखदी है मेरा नाम मरियम है ईसा अलैहिस्सलाम दी मां अम्मा आमना फरमांदियां दसो किथों आईयां औरतां बोल के आखदियां जन्नत से आईयां अम्मा आमना फरमांदियां केड़े कम वास्ते आईयां औरतां बोल के आखदियां ने आमीना मुकद्दरा ते नाज करनियां मुहम्मद दियां दाइयां बन के आईयां मुकद्दरा ते नाज करनियां मुहम्मद दियां दाइयां बन के गल पूरी शेर वाले चलना अम्मा आमना फरमांदियां ने खरज मिन नूर ते फिर अदाअत मेरे बदन चो नूर खरज होया हर पासे रोशनी हो गई ते मैं के बैठ ओ मुल्क शाम दे महल्लात पई देखनियां अम्मा आमना नबी ने बोलो अम्मा आमना नबी ने नहीं नबी दी मां ने तो मैं जुमला देन लगा जिन्हों समझ आवे ओदे अपने मुकद्दर अम्मा आमिना नबी नहीं मक्का किथे ते मुल्क शाम किथे कई मीलां दूर सफर नबी नहीं मैं कह रहा नबी नहीं नबी दी मां मक्के बैठ के ओ मुल्क शाम दे महल्लात भाई वेखदी है ते मदीने तो जंडियाला दूर ते नहीं मदीने तो जंडियाला दूर ते नहीं जिदी मां मक्के बह के मुल्क शाम दे मुहल्लात वेख सकदी है और कमली वाला गुंबदे खदरा दे विच साडा मिलाद भी वेख सकदा है हर पासे रोशनी हो गई तो सारे हाथों दे झंडे बना के फड़ो ए दूर दुनिया तो अंधेरा हो गया ए दूर दुनिया तो अंधेरा हो गया फिर आ गया सोना सवेरा जिदे अंदर हुजूर दा ईमान दा सवेरा है हुजूर दे इश्क दा सवेरा है हाथ खड़ा करके मिल के पड़े आ गया सोना सोना या अल्लाह जड़ा उच्ची आवाज नाल पड़े अज रात में अख लग जावे कमली वाले आका खां जो तशरीफ लेके आ जान सुबह उठ के लोगों को आखे राती आ गया सोना
حضور دی پھپھا جان فرماندیاں ہونے جدو کملی والے آقا دی ولادت آ گئی میں بھی ٹھری ٹھری آ گئی میں دیکھیا کمرے بچ روشنی بڑی آئی میں دیوے وال ویکھیا ہے دیوا تے بجیا دے باندے جدو میں کملی والے آقا وال ویکھیا پھر مینوں بھی کہنا پہ گیا آ گیا آخری گل تے آخری لفظ میں آشا فرماندیاں ہونے ایک دن میں سوئی دے نال لگی میرے ہاتھوں سوئی گر گئی ہے کمرے بچ اندھیرا ہی بڑا ہے سوئی نظر نہیں آ رہی اچانک کملی والے آقا بھی آ گئے سرکار آ کے مسکرائے نہیں دندان وچ نور دی لاٹ نکلی تے مینوں سوئی لب گئی تے مینوں بھی کہنا پہ گیا آ گیا آخری باری عبادت مطابق زور لا گئی شروع تو لے کے آخری بندے تک سارے ایک باری مل کے آکھو آ گیا سجے کہتے دیکھو جڑا ہاتھ نہیں چک جائے نال دا سہارا کرابے چک کے آکھو آ گیا آ گیا سونا سویرا